ناظرین اور سامعین کی خدمت میں آداب۔ میں ہوں پروفیسر امجد نذیر نازک اور آپ دیکھ رہے ہیں یوٹیوب چینل انکشاف۔ آپ کی خدمت میں ایک پنجابی نظم قیامت نیڑے پیش کی جاتی ہے۔ قیامت نیڑے اے نظم کا عنوان ہے۔ کوئی پوچھے مرزا غالب نو، کوئی پوچھے مرزا غالب نو، دامن نو تے جالب نو، کوئی پوچھے مرزا غالب نو، دامن نو تے جالب نو، ہر پاسے گہما گہمی ہے، ہر پاسے گہما گہمی ہے، تساں ایویں غم سہیڑے نے، جڑے کہن قیامت نیڑے اے، وہ دسو لوکی کیڑے نے۔ دو مردے نے 10 جمدے نے، دو مردے نے 10 جمدے نے، کوئی نام نشان نہ گمدے نے، واہ واہ رونق میلے نے، ہوندے روز بم دھماکے نے، ہوندے روز دھماکے بمدے نے۔ دو مردے نے 10 جمدے نے، کوئی نام نشان نہ گمدے نے، واہ واہ رونق میلے نے، ہوندے روز دھماکے بمدے نے، سب نچدے گاندے پھردے نے، جڑے کہن قیامت نیڑے او دسو لوکی کیڑے نے۔ پارک جاندے چھڈ کے بیلے نو، پارک جاندے چھڈ کے بیلے نو، سب کہندے گالا میلے نو، پارک جاندے چھڈ کے میلے نو، سب کہندے گالا میلے نو، دس کس دن کن پھڑواویں گا، گرو پچھدے پھردے چیلے نو، دور چلن پرانے عشقاں دے، دور چلن پرانے عشقاں دے، ہیرا روندیاں ہسدے کھیڑے نے، جڑے کہن قیامت نیڑے اے، او دسو لوکی کیڑے نے۔ کچھ روندی اے کچھ ہسدی اے، کچھ روندی اے کچھ ہسدی اے، ہسدی روندی دنیا وسدی اے، کچھ روندی اے کچھ ہسدی اے، ہسدی روندی دنیا وسدی اے، تھاں تھاں ڈھول تمکا اے، تھاں تھاں ڈھول ٹمکا اے، اے بجن نسن دسدی اے، برگر سموسے پیزے نے، برگر سموسے پیزے نے، ہن اے ہی لڈو پیڑے نے، جڑے کہن قیامت نیڑے اے، او دسو لوکی کیڑے نے۔ جویں صدیاں پہلے لڈیاں سن، جویں صدیاں پہلے لڈیاں سن، اڑدیاں پھردیاں گڈیاں سن، جویں صدیاں پہلے لڈیاں سن، اڑدیاں پھردیاں گڈیاں سن، ہن وی گپاں ہوندیاں نے، ہن وی گپاں ہوندیاں نے، جویں شیخ چلی نے چھڑیاں سن، اوویں چلدے پھردے بیڑے نے، جڑے کہن قیامت نیڑے اے، او دسو لوکی کیڑے۔ ہٹی نفسا نفسی کھلی اے، ہٹی نفسا نفسی کھلی اے، ہنیری آپو اپنی چلی اے، ہٹی نفسا نفسی کھلی اے، ہنیری آپو اپنی چلی اے، سب نو قیامت بھلی اے، گل ہوندی کھلی ڈلی اے، پینگا عیشاں والیاں پائیاں نے، بوئے اللہ والے بھیڑے نے۔ ہٹی نفسا نفسی کھلی اے، ہنیری آپو اپنی چلی اے، سب نو قیامت بھلی اے، گل ہوندی کھلی ڈلی اے، پینگا عیشاں والیاں پائیاں نے، بوئے اللہ والے بھیڑے نے، جڑے کہن قیامت نیڑے اے، او دسو لوکی کیڑے نے، او دسو لوکی کیڑے نے۔